اج اسیں تہانوں گورنمنٹ اسلامیہ گریجویٹ کالج، ریلوے روڈ، لاہور دے شعبہ پنجابی دا درشن کرا رہے ہاں۔ شعبہ پنجابی تے پنجابی ادب گورنمنٹ اسلامیہ گریجویٹ کالج، ریلوے روڈ، لاہور دی پچھان رہی ہے۔ پنجابی زبان دے مشہور تے معروف شاعر پیر فضل گجراتی ہوریں اک صدی پہلاں ایسے کالج وچ پڑھدے رہے، جنہاں دی شعری پراگا ڈونگھے پینڈے ساریاں نوں چیتے ہوئے گا۔ ایس توں وکھ سلیم خان گیمی ورگے کہانی کار، سیرت نگار تے ناول کار وی ایتھے رہے، جنہاں نے سانجھ، چن ہیرا دا۔ چن ہیرا دا سلیم خان گیمی ہوراں دی سیرت دے اتے کتاب ہے۔ ایس توں وکھ ڈونگھیاں چھاواں والے نواز، جنہاں دا اک افسانہ پنڈ دا باہو بی اے دے سلیبس وچ وی شامل ہے، اوہ اسیں پڑھنے آں، اوہ وی ایسے کالج نال جڑے رہے۔ غزل دا بہت وڈا ناں رؤف شیخ وی ایسے کالج اندر پڑھدے رہے۔ ایس توں وکھ غلام حسین ساجد ہوریں، جیہڑے اردو دے شعبے دے نال تعلق رکھدے سن، پر اپنی مادری زبان پنجابی دے وچ اوہ شاعری کردے تے نیندر بھنی رات ورگا شعری کہانی پراگا وی اوہناں نے لکھیا ہے۔ زبیر احمد ہوراں نے انٹرنیشنل پنجابی دا ٹاہا ایوارڈ ہے، اوہ ایتھے ہی انگریزی دے پروفیسر رہے۔ ایس توں وکھ شارب ہوریں، اوہناں نے کافی دے لحاظ نال تے لوک گیتاں دے لحاظ نال، ڈھولا دے لحاظ نال اوہناں نے ڈھیر بھرواں کم کیتا۔ مرزا حامد بیگ ہوراں نے پنجابی دے چھاچھی لہجے وچ پہلا کہانی پراگا قصہ کہانی لکھیا۔ ایس دے نال نال شاہد عمران ہوریں وی پنجابی کہانی دے نال جڑے ایتھے نیں۔ خالد محمود ہوریں، پروفیسر ڈاکٹر خالد محمود ہوریں وی پنجابی کہانی تے پنجابی شاعری لکھدے نیں۔ ایس توں وکھ اجوکے سمیں وچ پنجابی شعبے دے جیہڑے ہیڈ نیں، اوہ ڈاکٹر عباد نبیل شاد نیں، جیہڑے پنجابی غزل لکھدے نیں تے اوہناں دے دو شعری پراگے جیہڑے نیں، اوہ چھپ چکے نیں۔ ایس دے نال نال کرامت مغل، کرامت مغل توں وکھ محمد ہشام ہوریں وی پنجابی ادب دے نال جڑے ہوئے اجیہے سیوک نیں، جیہڑے ایسے کالج دے وچ پنجابی ادب دی سیوا کر رہے نیں۔ پنجابی دی سیوا کرن دے حوالے نال ایسے کالج دی اک سوسائٹی ہے، شاہ حسین ادبی سوسائٹی، جیہڑی پنجابی دے وکھ وکھ کھیتراں دے وچ پروگرام کردی ہے تے نال ایتھے بھرواں مشاعرہ جیہڑا ہے، اوہ کروایا جاندا ہے۔ ایہہ سی ایس کالج دا چھوٹا جیہا تعارف تے شعبہ پنجابی دے حوالے نال تھوڑا جیہا تعارف۔ اسیں آس کرنے آں کہ ایہہ تہانوں پسند آئے گا۔ اسیں ایہہ فیصلہ کیتا ہے کہ ہر 15 دن دے بعد اک پنجابی ادبی جیہڑا پروگرام ایسے کالج وچ کیتا جائے تے اوہ بھاویں اوہدے چ چار توں 10 سٹوڈنٹ ہی شرکت کرن، پر پنجابی دے نال جڑن واسطے ایہہ اک بھرواں کردار ادا کر سکدا ہے۔ ایس دے نال ہی رب راکھا، اپنا بہت سارا خیال رکھنا۔